گلی گلی نکر نکر دے اندر، ہر کونے دے اندر، ہر گوشے دے اندر، ہر چک، ہر بستی، ہر آبادی، ہر گھر دے اندر نبی کریم علیہ السلام دا میلاد پاک مناون دیاں تیاریاں کر رہے ہیں۔ گرامی قدر حضرات، گج وج کے میلاد مناؤ۔ نوجوانوں، میلاد شریف دا ایک نواں سوٹ سفید رنگ دا لے کے درزی نو دے دیو، سفید رنگ دی ایک ٹوپی خرید لو نوی، سینے تے بیج نبی پاک دے میلاد شریف دا لگاؤ، ایک جھنڈا میلاد شریف دا خرید لو۔ گھر چ بچے پوچھن کے ساڈے گھر ایڈے چاہ کادے نے، تے آکھو ساڈی عید آ رہی ہے، ساڈی عید آ رہی ہے۔ اور بنیرے تے جھنڈا لگا ہوئے پی ٹی آئی دا تے لوگ کہندے نے گھر والا پی ٹی آئی دا ہے، جھنڈا لگا ہوئے مسلم لیگ دا تے لوگ کہندے نے بندہ مسلم لیگ دا ہے، جھنڈا پیپلز پارٹی دا لگا ہوئے تے لوگ کہندے نے بندہ پی پی آئی دا ہے۔ تو جھنڈا ہی میلاد دا لگا، گزرن والے آکھن اے کملی والے دی پارٹی دا بندہ ہے، اے میلاد والے دا ہے، اے مدینے والے دا ہے، اے عاشق رسول دا گھر ہے۔ تو اپنے بنیرے تے میلاد شریف دا جھنڈا لگا لو۔ نبی کریم علیہ السلام دی امی جان حضرت آمینہ فرما دیا نے کہ جدو حضور دی ولادت ہوئی تے جبریل 3 جھنڈے لے کے آئے، ایک جھنڈا مشرق چ لگایا، ایک مغرب چ لگایا، ایک کعبے دی چھت تے بنیرے تے لگایا۔ اللہ نے بنیاد رکھ دیتی جھنڈے لگاواں دی اپنے گھر دے بنیرے تے، کہ جدو کملی والے آمن ادو بنیرے تے جھنڈے لگایا جے رب نے اپنے گھر دے بنیرے تے ابتدا کیتی، تاکہ سنیاں کو پوچھے جھنڈا لگانا کتنے لکھے آئے تے انہاں واسطے آسانی ہو جائے۔ تو لہذا اپنے اپنے بنیرے نو مصطفیٰ کریم علیہ السلام دے میلاد جھنڈے نال سجا لو، گلیاں اور بازار سجاؤ، رج رج کے نبی پاک دا میلاد مناؤ۔ رب کعبہ دی قسم منبر تے کھا کے کہہ رہے ہیں اسی ساری زندگی یا رسول اللہ دا نعرہ لگائیے، اسی ساری زندگی ہر سال میلاد منائیے نا، تے نبی پاک دے ایک بار رب حبلی امتی کہندا حق ادا نہیں کر سکدے، اسی حضور دی انہاں دعاواں تے محبتاں تے شفقتاں دا حق ادا نہیں کر سکدے۔ صرف میلاد ہی نہیں منانا، میلاد والے دی سیرت تے سنت تے عمل دی کوشش بھی کرنی ہے کہ حضور نے اوندے سجدہ کیتا تے امت نو دسیا کہ میلاد اوہی مناوے جڑا سجدے بھی کردا ہے، میلاد بھی منانا ہے تے نال سجدے دی تلقین بھی کر دیتی کہ اللہ نبی راضی رکھنا ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں اس ضمن کے اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی جڑا رسول بھی ہے، نبی بھی ہے تے امی بھی ہے۔ الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا یہ وہی رسول ہے کہ جدا ذکر اس تو پہلے تو تورات وچ بھی پڑھیا تے انجیل وچ بھی پڑھیا۔ یہ مطلب یہ کہ نبی کریم علیہ السلام دا میلاد صرف اسی ہی نہیں منا رہے، سرکار دی آمد تو پہلے الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، قرآن وچ اللہ نے فرمایا کہ تورات وچ بھی محمد دا میلاد سی تے انجیل وچ بھی محمد دا میلاد سی۔ اللہ نے اپنے محبوب آمد تو پہلے بھی اپنے محبوب دا میلاد آسمانی کتابہ دے اندر سنایا تے بیان فرمایا۔ میں اس آیت مبارکہ دے ایک لفظ چھوٹی جی گفتگو عرض کرنا چاہنا۔ اللہ نے فرمایا الرسول النبی الامی، فرمایا او رسول ہے جڑا نبی الامی ہے۔ امی اصل چیدہ بنیادی طور تے معنی ہے کہ جڑا سکول نہ پڑھیا ہوئے، کالج نہ پڑھے، یونیورسٹی کسی جامعہ دا فارغ التحصیل نہ ہوئے، انہوں امی کیا جاندہ ہے۔ کوئی ہور امی ہوئے تے او دا عیب ہے، کملی والے دا امی ہونا میرے نبی دا شرف ہے۔ کائنات دی تاریخ گواہ کہ میرے نبی نے کسی انسان دے سامنے دوزانوں بے کے تے الف با تا سا نہیں پڑھیا، پتہ چلیا کہ نبی پڑھا نہیں ہوندے، نبی پڑھاون واسطے آندے نے۔ پھر نبی نو کون پڑھا دے؟ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا۔ یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، انسان بعد وچ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی۔ تو میری ملت دے نوجوانوں، آئیے میں لفظ امید ہے اتے تھوڑی گفتگو عرض کراں۔ ان ہاتھ چوکے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اللہ نے رجاء فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا
لهم في التوراة والإنجيل پروردگار نے فرمایا او لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی جڑا رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے نے امی جو نکلی او مدامانی ماوائیں اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے کی دیا اللہ سارے نبی ماما والے نے ایک اللہ دا نبی عیسیٰ بھی نبی نے جنہ دا باپ کوئی نہیں ماں دے اونا دی بھی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے پر جدو کملی والے دیواری آئی فرمایا النبی الامی فرمایا امام والا نبی ہے عرض کی دیا اللہ لوگ اپنے نام دینا اپنے باپ دا نام لکھ دینے جدو کملی والے دیواری آئی فرمایا النبی الامی امام والا نبی ہے عرض کی دیا اللہ یہ کیوں فرما رہے ہیں اللہ نے فرمایا جگ والے ہوں جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما بھی جو آمینہ ورگی ماں کوئی آواز کھول بیٹے لائٹ تھوڑی پوری کرو او بولے جنہوں اپنی امی نال پیار ہے نہیں تسی سارے نہیں بولے سارے بولو سبحان اللہ بھائی میرا دل کردہ جب میں تو انہوں اس ماں دا ذکر سناوا جنہیں سانو میلاد والا رسول عطا کیلا ہے قاری صاحب اللہ نے اپنے محبوب دا تعلق کی کرائے فرمایا نبی الامی بھائی ماں والا نبی میں تا ترجمہ جے کریا کرنا تیبا جیچا کوئی نہیں تیبا سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں اللہ نے قرآن جو زمان دا ذکر فرمایا جنہیں سب ملاد والا نبی عطا کیتا ہے پروردگار نے ارشاد فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين پروردگار نے فرمایا کملی والے آ کھڑا ہو کے چلا کھڑا ہو کے میرے والے دھیان کر سب تھوڑا جے ادھر میرا ذرا ساؤنڈ والے نہ ہر صحابی یا نبی ہر صحابی یا نبی جنت ہر صحابی یا نبی جنت ہر صحابی یا نبی ہون بولو سارے سبحان اللہ میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں تسی بھی دیہاتی ہو میں بھی دیہاتی بندہ صبح صبح کو بابا ڈیرے تو آکے تے دودھ دا مٹکا لے آوے نا تے لے آکے مائی صاحبہ نو دے کے آکے دودھ رکھ لو تے مائی صاحبہ اس دودھ نو جڑے برتنے چپ کاڑنا ہوندہ نا گرم کرنا ہوندہ نو کاڑ نہیں کہندے جنو اس کاڑنے نو مائی 10 بار کلمہ پڑھ کے دھون دیئے تے بابا پوچھے نا نو کیوں اتنا مل کے دھونی ہے کلمہ پڑھ تے مائی کہندی ہے دودھ رب دا نور ہوندہ نا جڑے برتن چ رکھنا ماں پانڈا ذرا کلمہ پڑھ کے پاک صاف کر لواں دودھ رب دا نور ہوندہ نا او بیگ چک والے سچی دسیو پینڈ دی مائی نو پتا دودھ رب دا نور ہے جڑے پانڈے چ رکھنا انہوں صاف تے پاک کر کے رکھنا ہے او ماں نو رب نے کنہ کو پاک کیتا ہوئے گا جتھے رب نے اپنا نور رکھنا
اس ماں نو اللہ نے کنہ کو پاک بنایا ہوئے گا جتھے رب نے محمد دا نور رکھیا اس ماں دی عظمت تو نثار جاواں بھئی جیدہ نا ہی آمنہ ہوئے آمنہ دے تین معنی نے آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی آمنہ دا معنی ایمان والی آج کئی بیلی کہندنے کہ نبی دے ماپیاں نے کلمہ نہیں پڑھے اور نبی دے بچپن چ فوت ہو گئے وہ کہندنے کہ معاذ اللہ العیاذ باللہ نقل کفر نباشد وہ کہندنے کہ نبی دے ماپے معاذ اللہ مسلمان نہیں میں نے سچی دسی جدہ نائی ایمان والی ہو تے جدے باپ دا نام ہی عبداللہ ہوئے عبداللہ دا معنی اللہ دا بندہ تے آمنہ دا معنی ایمان والی اچھا باپ اللہ دا بندہ ہوئے تے ماں ایمان والی ہوئے ماں دا نام آمنہ ہوئے جیڑا اونا دے ایمان چے شک کرے دے ایمان دے پلے رہ کی جاندہ ہے آو میں تہانو اس ماں تے اس باپ دی شان سناما گرامی قدر حضرات سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ چ پیدا ہوئیاں حضور دے والد گرامی مکہ المکرمہ چ پیدا ہوئے سیدہ آمنہ دے بچپن دے کبا کے کتاب لکھے آپ دے بچپن چ مدینے کا عورت آدھی جدہ نام سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن ایدے متعلق سیرت حلبیہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے ایدے باپ نے انہوں بیکھیا ہی نہیں اپنے غلام نو اکھیا کہ رنگ کالا اکھیاں نیلیاں کو منحوس بچیے انہوں زندہ ہی دفن کر کے آن غلام کے اندر جدو قبر کھود کے میں بچی نو وچ رکھ کے دفن کرن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری او غلام کے اندر میں ارد گرد بیکھیا میں نے کوئی بندہ پرندہ نظر ہی نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا تے پھر آواز آئی نہ ماری وہ کہندہ پھر ارد گرد دیکھیا کوئی نظری نہ آیا تے اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ جدو میں دفن کرن لگا تے آواز آئی نہ ماری رکھ جا نہیں پالی جاندی تے اسی پال لواگے اس غلام نو خیال آیا بچی بڑے نصیبہ والی ہے او غلام اس بچی نو گھر لے کے گیا کہ انہوں پال کے جوان کی تا اے بچی جوان ہو کے تے عرب دی کو بہت بڑی کاہنہ عالمہ فاضلہ بہت بڑی نجومی عورت بنی ہاتھ دیا لکیرہ میں کہ تقدیرہ دس دے دی کدے کدے مدینہ شریف آن دیئے تے لوگ اپنے بچے لے کے کچارہ چ کھلو جاندے نے کہ سودا بنت زہرا آئیے ان لوگاں دے بچے آن دے ہاتھ دیا لکیرہ میں کہ تقدیرہ دس دیئے نوجوانوں سیرہ دیا کتاب اجلی کیا کہ جانا سیدہ آمینہ اپنی سہیلیاں دے نال مدینہ دی گلی چپیاں کھیل دیاں نے اچانک شور مچ گیا سودا بنت زہرا آئی لوگ اپنے بچے لے کے گٹارہ جو کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی تیرے پہلے سیدہ آمینہ دیواری آئی ہاتھ دیا لکیرہ وے کے گان لگی لوگوں بچی کون لوگاں نے آکھا باہا بن عبد مناف کی بیٹی آمینہ ہے کہاں لگی حادث النذیرہ او تلد النذیرہ کہاں لگی میرا علم کہندہ ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی سیدہ آمینہ نے بچپن جی وے کے مدینہ دیا اور تک کہہ دیا سان آمینہ کسے نبی دی ماں بنے گی کسے نبی دی ماں بنے گی او بیگ چکوالے ماں تے تو ہاڑی تے میری نہیں مان نہیں سمجھے آسان کرا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ اے وچ جدا 10 مرلے دا پلاٹ ہوے نا تے پنڈ دے لوگ کہندے نے بندہ کروڑ پتی ہے بڑا ہی امیر ہے کل 10 مرلے دا پلاٹ ہے مینوں سچی دسو مائی کنی امیر ہے جدے قدماں تھلے ساری جنت ہوئے جدے قدماں تھلے ساری جنت ہوئے تے ماں تے تیری تے میری نہیں مان ساڈی ماں دے قدماں تھلے جنت ہے تے جڑی ہوئے محمد دی ماں جڑی ہوئے مصطفیٰ دی ماں اس ماں دی عظمت دے کیا کہنے میری ملت دے نوجوانوں ایتے کملی والے کو پوچھے نا کہ مثل مصطفیٰ نو اپنی ماں نال کنا کو پیار سے سید عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں ادھر سیدہ آمینہ مدینہ چ جوان ہو رہی ہیں ادھر مکہ چ حضور دے ابو جی حضرت عبداللہ جوان ہو رہے اج میرا دل کردہ میں تو ساری تقریری حضور دی امی دے ابو دی شان ہے
نال ہی میلاد بیان ہو جائے تے نال ہی نبی پاک دے ماپیاں دی شان بیان ہو جائے اسی ہولے ہولے میلاد والے بھیڑے چلیے نبی کریم دے دادا جی فرماتے نے ایک رات میں طواف کعبہ کر کے تے حتیم کعبہ چ لیٹ گیا آپ فرماتے ہیں میری اکھ لگی تے کچھ سن جا بابا میرے خواب وچ آیا تے آ کے کہنے لگا عبد المطلب جدو صبح جاگ جائیں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاتے اوتھے ایک وہابی نبی مناف دی بیٹی آمنہ اودے نال اپنے پتر عبداللہ دا رشتہ طے کر کے آپ حضور دے دادا جی خواب جی پوچھتے نے بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ فرماتے نے بابا تے چلا گیا اپنے پتر عبداللہ نو نال لے آتے مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹوڑے ٹوڑے مدینہ طیبہ آگے یاد رکھو بیک پر والیو اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھارے حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے بنو نجار محلہ حضرت ابو ایوب انصاری دا محلہ جتھے نبی پاک ہجرت کر کے آئے اے محلہ نبی پاک دے دادا جی دا نانکا سی حضور دے دادا جی دی امی حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اس محلے دی سن جب حضور دے دادا جی بچپن سے یتیم ہوئے تے مان نان کے لے گئی نبی پاک دے دادا جی دا سارا بچپن اپنے نان کے مدینے گزریا جب حضور دے دادا جان حضرت عبداللہ نو لے کے تے مدینے آئے تھے آپ نے پوچھیا او مدینے والے ہو اے وہابی نبی مناف کون ہے لوگاں نے آکے حضور تو آٹے نال بچپن سے کھیل دا رہے اے تو آڑے بچپن دے یار وحیب دا چھوٹا بھائی ہے وہاب ہن آکے دے حضور دے دادا جی نے جدو دروازہ کھڑکایا نا تے نبی پاک دے نانا جی باہر آئے پہلی ملاقات ہوئی عرب دے سرداراں دی نبی کریم علیہ السلام دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی بڑی خدمت آبادوں کی تھی عرب دے سردار آئے مکہ دے چودری آئے کعبے دے متولی آئے نوجوانوں جڑ ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی دی لج پالا کدھر آئے ہو حضور دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے میرے پتر ورگا پورے عرب چ سونا نوجوان کوئی نہیں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں نبی کریم دے نانا جی کہنے لگے لج پالا آمنہ ہے ہی تمہاری نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دے نے او دا خاندان پوچھ دے نے کاروبار پوچھ دے نے پوچھیا بھی کچھ نے رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی کہنے لگے لج پالا میں کیوں نہ رشتہ دے ماں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا کسے دا رشتہ پینڈ دا چودری کراوے کسے دا رشتہ پینڈ دا کمی کراوے کملی والے دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ایک واری سارے سبحان اللہ فرماؤ مڑ واپس چڑھئے بھائی حضور دے نانا جی نے آکھیا سونے آمنہ ہے ہی تواڈی جڑا بابا خواب وچ تانوں ملیا او نبی کریم علیہ السلام دے نانا جی تے دادا جی ملے تے اسے ماں پلے چی بیٹھ کے تے نکاح پڑھ دیتا گیا وقت دے رواج دے مطابق نوجوانوں جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہوئے نبی پاک دی امی جان دلہن بن گئیاں 3 دن برات مدینے رہی 3 دن دے بعد جدو برات مڑ مکے واپس آئی تے سید آمنہ فرما دیا میں دلہن بن کے مکے آ گئی مکے آئی تے آپ فرما دیا میں ناد کرم کہ جس گھر جو آئیاں وہ بھی سردارہ دا گھر ہے پر جس گھر میں چاہیاں وہ تے کائنات دا اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی کری جو لوگ نکامہ تے گردن جھکا کے ادب نال گزر دینے کیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین
نوجوانوں سیدہ آمینہ فرما دیا جڑے پہلے میں پہلی باری عبداللہ نو ویکھیا فرما دیا میں نے خیال آیا ایڈا حسین نوجوان حضرت عبداللہ فرماندے نے میں آمینہ نو ویکھیا عفت دارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے حصے سے رکھی نوجوانوں بیٹا گزرتا جا رہا نکاح 3 مہینے گزر گئے نبی کریم دے والد گرامی حضرت عبداللہ ملک شام تجارت کا قافلہ لے کے جا رہے رستے چ مدینہ طیبہ جو گزرے ہویا آپ مدینہ طیبہ رک گئے نوجوانوں آپ نو بخار ہو گیا اس شدت کا بخار آیا اس بخار دی حالت دے اندر نکاح 3 مہینے بعد 25 سال دی جوانی دے اندر حضرت عبداللہ دا انتقال ہو گیا آپ مدینے فوت ہو گئے سسرال کے نانکے نے مدینے قبر بنا دی تھی ادھر مکہ پیغام پہنچے آؤ سیدہ آمینہ جی اڑی کاپیاں کر دیا ایک دن نبی پاک دے دادا جی روندیاں گھرے آ گئے سیدہ آمینہ دیتے تھے ہاتھ رکھے ہاتھ رکھے فرمان لگے بیٹی آمینہ صبر کرنا عرض کر دیا بابا قدر صبر کر رہا ہوں فرمایا بیٹی آمینہ دیدیاں اڑی کام کرنی عبداللہ نے ہونا کوئی نہیں سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ہوش آیا دن بھی رو دیا رات بھی رو دیا آوازہ مار کے کہہ دیا عبداللہ کدھروں آ جاؤ اجے کہ میں رج کے بیکھے آئی نہیں دن بھی رو دیا رات بھی رو دیا نہیں ایک رات نبی کریم دے دادا جی نے روندہ بیخ لے آؤ ادھی رات ویلے روندیا کعبے دی اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے کہن لگے کعبے والے آؤ میرے 10 پتنا چلا ڈلا ٹر گیا ہے عرض کی دیا اللہ میں بڑے ران ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ زبان روندی ویکھی نہیں جاندی کعبے جی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اساں آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوے آمینہ نو لال دینا ہے جڑا 2 جہاں دا سکون ہوئے گا 2 جہاں دا سکون ہوئے گا نوجوانوں ادھر حضور دے دادا جی کعبے چ رو کے دعا کر رہے ادھر سیدہ آمینہ فرما دیا رجب دے مہینے دی جمعے دی رات آپ فرما دیا ادھی رات ویل روندی ہے میری آنکھ لگ گئی عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے پتنو چکے محرم اجڑی بستی لگدی آبے گنڈ دیتی جدی آماروں فرما دینے اے دنیا دادی اے اسیاں بڑے در دے اف نہیں کر دے اے ٹر جاؤن محبوب جناؤں دے نہ جھوندے دینا مر دے ادھی رات ویلے سیدہ آمینہ دی اکھ لگ گئی فرما دیا کہ بڑے رجل بابا میرے خواب دے اندر آیا کہن لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہن لگا رویا نہ کر مبارک دین آیا فرما دیا میں بابا جدہ سائیں بھی چھڑ جائے ان کا بھی مبارک آؤ بابے نے فرما بیٹی رویا نہ کر نہ تینوں مبارک دین آیا محمد امام بنن والی فرما دیا بابا ٹریا میں دامن پکڑ لیا کہہ دیا میں بابا تو کون ہے
بابا کہنے لگا بیٹی پہچانیا نہیں کہ بابا میں نہیں پہچانیا فرمایا بیٹی لوکی مینو آدم آخدے فرما دیا بابا دے چلا گیا نہ سویرے اٹھ کے اپنے بیڑے جب پھرنی فرما دیا جڑا پتھر میرے قدموں دے تھلے آندے وہ مینوں چبھدا ہی نہیں نہ قدم رکھنی پتھر پگھل کے منہ بن جاندا ہے فرما دیا اور اج پتھراں نوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگھلنے سونا یا لین دے پڑیا پگھل جانا بسم اللہ ایک باری اچھا سبحان اللہ فرمایا جیسا پتھر بول کے کہنے لگے آمینہ بڑیاں پگھل جانا ہے پھر بڑے پگھل گئے اللہ نے قرآن مجید فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرمایا اساں داؤد علیہ السلام تے فضل کیتا فضل دے وچوں فضل کیتا تے اللہ فرمایا لوہے نو ہاتھ لگاندے سن تے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرمایا لوہا پگھل کے موم بن جاندا سی بیگ پور والے نوجوانوں سچی دسیو او جدے اوتے رب فضل کرے او تے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگھل جائے اس ماں دے قدماں تھلے پتھر نہ پگھلن جدے وچ سارا فضل پیا واسطہ جدے وچ فضلن کبیرہ اللہ دا سب تو وڈا فضل پیا واسطہ ہے تے سارا ہی فضل پیا واسطہ ہے او جدے وچ سارا ہی فضل پیا واسطہ ہے اچھا بولو سبحان اللہ پتھر پگھل رہے اے ہن بچہ کہندا او شعر پڑھ دیو تے پڑھ دئیے بھائی آؤ کہندے نے پڑھ دیو تہاڈا کی جانا پڑھ دیو پر میں پڑھنا ہے پر میرا دل کرتا ہے تسی بھی خالی نہ جاؤ رل کے نبی پاک دا میلاد نہ منا لئیے اس طرح کر کے سارے ہاتھ کھڑے کرو اس طرح نہیں کرنے اینج کر کے نا اینج ہتھاں دے کٹورے بنا لو سارے ویکھو ویلا ویکھو کیڑا اے حضور دے اوندا ویلا جے پتھر پگھل کے آخدے نے او نبی آنے والے او پتھرات کلمے بڑا جان دائے اس کی آنکھ جورا گا جان دائے او پتھرات کلمے بڑا جان دائے اس کی آنکھ جورا گا جان دائے جدا ایمان ہاتھ چکے میرے نال آتے اوٹ بیرے ترا جان دائے اوٹ بیرے ترا جان دائے اوٹ بیرے ترا جان دائے بڑا جان دائے اس کی آنکھ جورا اے ابو بکر والی تو عویل صاحب آئے نے انہوں نے کہنا ساڑھے کلو انہا پڑھا گئے ہو تے پیگ پور والے تو آڑے کلو بول دے نہیں انہوں میرا دل کردہ تسی پڑھو تے میں سنا ہاتھ بلند کرو بھائی سارے ہاتھ بلند کر کے انہوں تسی پڑھو میں سننا او پتھرات کلمے تے سکیاں کھجورا
جڑا کمائی تے پالدا بے شک نہ بولے، جدا لنگر مدینے ہوندا اچا بولے، او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے، او ڈوبے بیڑے مرا جاندا اے، او ڈوبے بیڑے ترا جاندا اے، اے گنگیاں کی گلاں ترا جاندا اے، او گنگیاں کی گلاں ترا جاندا اے، او پتھراں کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں بسم اللہ بیٹھو زندہ باد جیوے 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 بسم اللہ بیٹھو او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں جی اچھا جی ادھار کیتا سی نہیں تھے اجے تے ملا شریف پڑھ لیے نا بھائی وقت تھوڑا پھر صحیح نوجوانوں پتھر پگھلن لگ پہ نبی پاک دی امی فرما دیا نے پتھر کہندے نے بڑے بڑے جان تے تسی سبحان اللہ گھر جا کے بولو تھوڑا اور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنے مت کدھر کوئی شہید نہ ہو جائے انہاں آکھے لنگر ہے جی تھوڑا گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہنے کوئی ہوتا نہیں تے جدی امی نے دس کے بھیجا تو تے پلے ہی کمری والے دے لنگر دے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا ہی گائیے جڑا حضور دا کھاندہ اچھا بولے سبحان اللہ میری ملت دے نوجوانوں ایک دن ابو جال نے کعبے دے دروازے دے سامنے کا کنواں کھو دیا او دا خیال ایسی کہ نبی پاک تہجد پڑھنا دینے تے اندھیرے وچ کنویں دے وچ ڈگن گئے تے میں اتو پتھر مار کے نا ایک کام ہی مکا دے پر وہ شمع کے آؤ مجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا میاں صاحب رحمت اللہ علیہ فرمان دینے پھوکاں مار پھوکاں مار بھجایا لوکاں نور محمد والا پر نور محمد کدے نہ بجھ سی اے وعدہ حق تعالی کون ہے جڑا محمد دے نور نو بجائے اللہ فرماتا ہے واللہ متم نورہی وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ اللہ فرماتا ہے کافروں پاہمیں تو انہوں میری گل پیڑی لگے پر میں اپنا نور پورا کر کے رہنا کون ہے جڑا محمد دے نو بجھا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے جس دیوے نو ہویا آپ جگہ وہ قد کسے تو بجدا فرما دینے ہر دم روے ہر دم روے بھائی دم دم روے او خیال میرے وچ ہور نہیں کچھ سجدہ
جس دیوے نو ہوئے آپ جگاوے او کد کسے تو بجھدا جس دیوے نو آپ جگاوے او کد کسے تو بجھدا ابو جہل دا خیال ایسی کہ محمد کنویں چ ڈگن میں پتھر مار کے کر مکا دیواں جدوں حضور کنویں دے کول آئے نا میرے ول ویکھو تے جبریل آ کے نا تے نبی پاک دا ہاتھ پکڑ کے کہندا یا رسول اللہ ذرا ادھروں آ کے ادھروں جدوں نبی پاک نے کنواں کھلونا تے جبریل کھلوتے آنا تے کہنا جی ذرا 8 دن حضور گزرے دے تے 8ویں دن وچ ابو جہل آپ ڈگ پیا اس واسطے کہندے جیڑا کنواں کسے لئی کڈی ہے کدے کدے بندہ آپ بھی ڈگ پیندا ابو جہل ڈگ پیا تے ساری برادری اکٹھی ہو گئی انہوں کڈن واسطے انج کر کے ہاتھ نیواں کر دینے تے جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کنواں بھی نیواں ہو جاندا ہے انہاں نے لمبا جا رسا لیا کے کنویں چ سٹیا جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس وچ لکھ دینے کہ ایک چودھری بول کے کہنے لگا امڑیو او رسا ذرا لمبا جا لے آؤ تے ابو جہل بول کے کہنے لگا نہ لے آیا جے کدھر میں زمین دی پتال چ نہ ٹر جاواں تے چودھری کہنے لگے چودھری صاحب پھر کیویں کڈیے نوجوانوں ابو جہل ورگا پتھر کوئی نہیں پر آج تے پگھل گیا تے کہنے لگا مینوں کڈنا ہے تے جاؤ کوئی محمد نو بلا کے لے آؤ ساری توجہ ہے سارے برادری میرے نبی کو لائی میں تیری رحمت صدقے میرے نبی نال تر پہ اس طرح کر کے ہاتھ نیواں کیتا تے ابو جہل نے چوکے بار کڈیا علامہ سیوطی کہندے نے کملی والے دے غلاماں تو مقدراں تے ناز نہیں کردا جیڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوج نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دے لگا ہن میرا دل کردا میں تانوں ایک چکر حضرت پیر باپو دا دربار دا لگوا کے لے یقین کرو بے مرشد نال میں کدے بولیا بھی نہیں جے مرشد والا بولے سبحان اللہ ارباد سلطان نے فرمایا بے بسم اللہ بسم اللہ دا اے بھی گانا تارا اونال سبات اس سرور عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی تے جیدائے عید اسارا میں قربان تنا تھی باہو جنا ملیا نبی سہارا اللہ دا آواز آیا وے کلی فقیر دی اللہ دا آواز آیا نبی کریم دی امی جان فرما دیا جدو حضور آئے حضور آئے پہلا جڑا کلام کیتا معلیمہ فرما دیا ایسا اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرتا و اصیلا یا انج کہہ لینا اے اللہ دا ذکر تو میں کہہ رہے ہیں چھیڑ کے ذکر لا دھوم مچا گئے حضور سارا جہاں تھا مہر خاک
کے جگا گئے حضور تو پتھر پہ گلے تے پتھر کہندے نے السلام علیکہ یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی سلام ہوئے۔ آگی رات 12 ربیع الاول دی سوموار دا دہاڑا، سید آمینہ فرما دیا کہ اس رات میں گھر وچ کلی سا، کیونکہ حضور دے دادا جی اپنے پترانوں نال لے کے دیوار کعبہ بنا رہے۔ آپ فرما دیا رات جا رہی تے دن آ رہا تے میں انج لگا جو میں پتر دے آؤں دا ویلا ہو گیا۔ آپ فرما دیا میں رو کے عرض کی تھی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت والے خدمت لکھی ہوندہ ہے تے میں تو تیرے محبوب دی ماما تے میری خدمت لکھوئی نہیں۔ آپ فرما دیا میں رون لگی، میرے کمرے دی دیوار پھٹ گئی، چار چلم بے کدیاں عورتیں اندر آ گئیاں، نہ پوچھنیاں نہیں کون، سارے تو بڑیری کہن لگی میں نہ روئین، آدم دی بی بی حوا آئیاں، دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ہوں، تیسری کہن لگی میں فرعون دی بی بی عیسیٰ ہوں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں، میں پوچھنیاں نہیں کدھر آئیاں، کہن لگیاں مقدرات نواز کرنیاں ماں، محمدیاں دائیاں بن کے آئیاں۔ فرما دیا چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں، خرج من نور، فرما دیا پھر میں نور نو جنم دیتا، فرما دیا اینا نور چمکیا، اینا نور چمکیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا، کہ دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ ایک باری میرے کہندے اپنی اپنی اکھیاں بند کر کے اپنے اپنے اندر جاتی مارو، جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں سچی دسیو اجڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے اے کملی والے دا نہیں تے ہور کدا ہے تے جے سویرا کملی والے دا پھر کرو ہاتھ بلند تے اس بات دا اعتراف کرن والے میلاد مناؤ، سارے ہاتھ کھڑے کرو بھائی، سارے جیڑا نہیں بھی کردا توفیق نہیں او بھی کر لوے تو مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، بھئی آ گیا سونا سویرا ہو گیا۔ لجڑائی چا بولے اجر راتی خواب جا کملی والے ہوں، صبح پیگ پڑھیاں گلیاں جا پھر دائیوں میں نلے اے کہ آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، بھئی آ گیا سونا سویرا ہو گیا، قد جاکم من اللہ نور، آ گیا سونا سویرا ہو گیا، وسراج منیرا، آ گیا سونا سویرا ہو گیا، اللہ نور السماوات والارض مثل نورہ، آ گیا سویرا ہو گیا، واللہ متم نورہ، آ گیا سونا سویرا ہو گیا۔ یہ کوئی شبیرے پوچھے نہیں لائٹیں کیوں کرائی، اے اسٹیج کیوں بنایا، اے میلاد کیوں منایا، اے نہ لنگر کیوں پکایا، علی احمد صاحب کوئی جواب نہیں دینا، بس اے نہیں کہنا آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، آ گیا سونا
سویرا ہو گیا نبی پاک دی پھپھو حضرت صفیہ فرماندیاں نے اس ویلے کمرے چ میں بھی آ گئی میں دیکھیا کمرے چ دیوا پیا بل جائے دیوے دی لو نظر ہی نہ آوے کدھر ویکھنیاں آ گیا سونا سویرا ہو گیا یہ سویرا ہو گیا